بھانڈے نہیں دھوپے گئے۔ اندر وڑی اے، شیشہ ویہندی کھلی ہوسی تے مساگ پئے وگدے ہوسن، پئیاں رڑیاں نکلدیاں۔ مینوں سپ نہ لڑیا اس دینہہ جدوں میں ہاں کیتی، میں چندا نونہہ لے کے آونی ہے گھر۔ ڈٹھا ہے تے بھانڈے دی شے کوئی نہیں۔ لوکاں دیاں نونہواں وی اللہ دی قسم ایڈے کم کریندیاں نیں۔ سسو نوں سرے تیل مارنے، انہاں دیاں پلیاں ملنیاں، گھر آلے دی کرنی۔ بھائی جیہو جیہا اے، توں اوہنوں سنواریا، محبت پیار دیویں ہا تاں او تیرا بنیا۔ او نشے توں ہٹ ونجے ہا کدن دا۔ سڑ گئی آں میں، سڑ گئی آں۔ کے ہویا ای؟ کے ہونا ہے؟ میرے کول نہ سرگٹ ہے، نہ کوئی سرگٹ ہے، پاون والی دوائی ہے، اور پیسے دے میں لے آواں، نہیں تاں میرے کولوں نہ بولیا جاندا تے نہ میرے کولوں۔ میرے کول تاں کئی نہیں ہوں، میرے تاں پیسے اگلے ہی بڑھ گئے جیہڑے بے نظیر والے ڈھیندے ہن۔ او ایڈی والا جیہڑا ہائی اویس، اتھے گئی آں تے اس آکھیا تیرے تاں ہے نہیں کئی نہ۔ انج مڈھوں لا دے کے بہہ گیا، شالا خدا دا قہر پووس۔ چنگی گل تاں انہیں، پیسے دے اچا، نہیں تاں میں او حالت کریساں نا تہاڈی۔ میں جداں تروٹ وچ آ جاواں نا تے نشئی نہیں ویہندا بھئی کی ہوندا پیا تے کی نہیں۔ پیسے دیو، میں سگریٹ جا تے لے آواں۔ وے، تیری رن کول تاں تھبا پیسیاں دا ہے۔ اوہدے کول تاں منگے کدے نہیں، اماں دے آ ونجنا جیہڑا نندوالے۔ اوہنوں جا، اوہنوں آکھ کل گئی اے تے پیکیاں اوہنوں سارا کجھ دتا۔ بیٹھی آہی پیٹیاں دے وچ لکیندی، میں اتوں وڑی آں۔ میں کہیا، کے پئی کرینی ایں؟ جانے کجھ نہیں، کجھ نہیں، میں صفائی کریندی ودی آں تے اتنے پیسے لئی ودی آئی آ وے تروٹی۔ مینوں تاں آہندی میرے کول 1 روپیہ ہی کوئی نہیں، الٹا میرے کولوں منگدی رہ ویندی تے توں پیا آہنی انے او پیسے لئی ودی تے پیٹیاں دے ہیٹھ دبدی ودی، ہیں؟ وے گل سن میری، اے جیہڑی تیری رن ہے نا، جے ہوندی نا بندے دی بچی، تاں میری خدمت کرے ہا۔ مینوں کل پائے گئی ہے۔ آئے مگراں دے وچ بوکر ماری سوں، ایڈا وڈا وٹا پیا آئی، میں ٹکور کرن واسطے رکھیا، ہلیڑی چوں چا کے آئی ہوں۔ میں آکھیا، مینوں اے تاں دے، میں اپنی ٹکور کراں، جنے تیری ٹکور کراں۔ میں آکھیا، کر، انج لئی آئی، آ وگا آ روبڑ ابھریا کھلا۔ نہیں، تیرے ہتھ کوئی نہیں آ، توں نہیں اوہنوں ٹھوک سکنی آویں۔ جداں میں اوہنوں کٹن پاؤنا نا، تے توں سلانی نہ وے میرا پتر ملنگی، نہ مار۔ اس مینوں کٹن دتا کر تے سدھی ہو تے نہ ٹرے۔ میری ماں نوں کیوں مریندی ہے؟ چپ کر اماں، اے گئی کدے؟ میں ایندے نال نبھے لینا، ہے کدے؟ ہے کدے؟ تاں مردی ودی ہے۔ میرے تاں او حشر کیتے ہوئے سوں۔ کسے ویلے میرے ہتھاں دے وچوں ساہ دے چھوڑنے تے تینوں پتہ لگسی اماں مر گئی ہے۔ تینوں پیا آہنا، ایہو سوٹا ہن ایندے میں پسل لانا اندر کیتے سوٹے نال، تے مینوں ملنگی نہ آکھیں۔ میری ماں دے اگوں ہتھ چیندی ہے، ہیں؟ ایڈی دے کھو چل۔ ایہو میرا شہزادہ پتر، اسے نوں تاں سدھا کرے تاں میں ٹھراں، میرے ہاں تے ٹھڈ پوے۔ ہائے ہائے، اج جیہڑی لائی ہے نا، لگسی سینے دے وچ۔ وے ملنگی، اج اینج ٹکور کر جو ٹر نہ سگے۔ اگے نہیں آہندے سیانے، نونہہ دی آئی ڈولی تے سس نوں لگی گولی۔ اج اینوں لگسی، انشاءاللہ۔ آ بیگم۔ ہاں؟ اور آ سگٹاں کان 100 روپیہ دیویں نا، جلدی کر۔ کیوں، توں مینوں دے کے گیا پیسے؟ تے جیہڑے پیکیاں توں لیاندے نی، او کدے نی؟ جیہڑے پیٹیاں دے ہیٹھ دبدی بیٹھی آویں، اتھوں 100 مینوں وی چا دے۔ میرے کول 1 روپیہ وی نہیں ہیگا، تے توں کیہڑا کما کے مینوں پیسے دینا ہے جے میں تینوں دواں؟ میرے اگوں بکواس پئی کرے نی، میں ٹھوکساں ایدوں سوٹا تے تیرے سر دے دو ٹوٹے کر چھڈساں۔ 100 روپیہ دے۔ میرے کول کوئی نہیں پیسے، تے جا توں اپنے نشے جا کے نشہ کر، نالے پیسے وی اپنی ماں کول جا کے لے۔ تینوں آہنا پیسے دے چا، چنگی گل آئی تاں۔ میں کہندی نہیں ہے کہ میرے کول پیسے، کتھوں لیاواں؟ توں دے۔ پیسے کر۔ تینوں کہنا پیسے کر۔ تینوں میں کنا پیار کیتا، کنا پیار کیتا، میں تینوں سرے چڑھایا۔ 100 دیسی کہ نہیں؟ نشئی کتا، نشئی کتا، میری دھی کوں ماری ویندے۔ میں جو ایندے کول 100 روپیہ منگیا تے کیوں نہیں دتا سو، ہیں؟ میں جو 100 روپیہ اوندے کول منگیا، کیوں نہیں دتا سو؟ لکھ لعنت ای، او کماندی کھڑی ہے۔ توں اپنا ونج کما تے اپنا پی چرساں۔ چنگے بھلے پیسے لئی ودی پیٹیاں چ تے اتھے چوہیاں دی کھڈاں چ ایس لکائے ہون پئے، ملنگی نوں پتہ نہ لگ جاوے۔ اے تیکوں میں آہدا پیا، میری نونہہ کوں ول تے ماریا، میں تیرے ہتھ کپ سٹساں، ہتھ، ایہہ ہتھ کپیساں تیرے۔ اپنا کما تے اپنا کھا تے چرساں پی، سمجھی؟ ایں توں بعد میری دھی کوں ولا ہتھ لائے نا، میری نونہہ کوں، میں تیکوں چیر کے ولا سٹساں۔ اے لے پیسے۔ اوئے، اوئے۔ پیسے دے چا۔ تیکوں ہٹکی وی میں کہ چھوہر تے ہتھ نہ اٹھا۔ تینوں پینا گیا۔ چل پیسے چک لے۔ جا، چک لے پیسے۔ چک لے پیسے تینوں۔ ابا چھڈیں نا اک واری مینوں۔ چھتا تھی گئے۔ چک لے پیسے۔ چھتا تھی گئے۔ ٹھیک ہے، رن تے ہتھ اٹھیندیں۔ ظالما، اپنا کما تے اپنا کھا، اپنا چرساں پی، نشئی کتا۔ توں چل، میرے گھروں نکل، اے ٹائم نکل، ایں توں بعد میرے گھر لت نہ رکھیں۔ چل نکل تاں، چل نکل۔ جل ابو جل، تیکوں ولا مریسیں، میں ہتھ کپ سٹیساں۔ سارا رولا پاتی کھڑے میرے گھر دے وچ۔ چنگا کیتا سو، چنگا کٹی پھاٹی کھلا، میرا ہاں ٹھر گیا۔ ہائے ہائے۔ نہ، نہ، توں میکوں اے دس، نشئی کتا تیری نونہہ کوں کٹیندا بیٹھے، مریندا کھڑے، توں کئی گل وی کر سکدی؟ میں وچ مریوݨ جاوݨا ای؟ توں مینوں ہک گل تاں دس، اوہدا قصور ہے جو مریندی ہے؟ جے شیطانکی تیݙی ہے، تیݙی شیطانکی۔ توں پتر کوں الی لینی ہے، پتر تیرا نونہہ کوں ڈھا ݙیندے۔ میں شیطان ہاں؟ توں ہی شیطان۔ کائیں آکھیا؟ مرے، میں تیرے اولے گھنݨ کولوں نا، کوئی گڈی تلے سر چا ݙیواں، لین تلے سر چا ݙیواں، میں اولے تیکوں گھر گھن کے نہ آواں۔ توں نوہری نہیں وسا سکدی۔ نوہری ہمیشہ دھیریں ہوندین۔ میں تاں دعا منگدی آں، رنڈن ہوواں تے میرے پیسے لگن تے میں نشئی نوں دیواں تے آپ ہی بہہ تے کھاواں۔ دعا تاں میں وی منگنی آں، پر سنیندی کائے نہیں۔ تے کھوا اوں نشئی کتے کوں، توں کھوا۔ میں کیا کھواواں؟ توں کھوا۔ تیرا پیارا پتر ہے۔ او ہے ہی پیارا پتر، ماواں نوں پیارے ہوندن جی، او جے ہو۔ توں اوکوں مزدوری تے پٹھیا نا، مزدوری تے۔ او اج اے گھر دے وچ حال نہ کریا، 100 روپے دی خاطر رن کوں تے مونگلی نال کٹے سی۔ نہ کیا او کہیں دی جائی کائے نہیں، او کہیں دی دھی کائے نہیں؟ پر بیڑا بوڑو تو لوے مگروں۔ اچھا، بیڑا بوڑو۔ تیکوں میں ایویں تچھاں سی، پتر تیرا اپنی ذال کھڑا کٹیندے، میں تیکوں ایویں تچھاں، تیرے بھرا سویرے آئے کھڑے ہوندے۔ میرے سائیں جیندے نہیں، مینوں سوچ کے ہتھ لاویں۔ سوچ کے ہتھ لاویں۔ صدر تھانے چوں طلاق لے لیساں۔ ہاں، اے نہ جاویں آ پینو پوڈرن کول، اے نال گیا، اس گھر ویکھ لیا، تے انہاں دیاں پری مکائی تے ہونی انہاں دے فون نہیں۔ میں تیکوں آہدا پیاں، ایں توں بعد تیرے پتر ہن ولا ہتھ لایا، سمجھی؟ میں تیرے لتاں کپیساں، تیرے نک کپ گھنساں اتھوں۔ ہمیشہ نوہریں جیڑھا ہونجن نا، دھیریں ہونجن۔ اے مرے تیکوں، اوہا تیرے جو بڈھی تھئی پئی ہوسی نا، تیری اوہا نونہہ کریسی۔ تیرا بیا کون کرن والا ہے؟ کوئی ہمسائے تیری کریندن؟ کوئی تیرے در تے چھڑدا کتا نہیں آندا۔ تے توں آوݨ دیویں تاں، میرے بھراواں نوں تاں دوروں پونا ہے۔ میں لینا تیرے سر کوں تیلی۔ توں لا نونہہ نوں تیلی، اوہدے اگلیاں پچھلیاں نوں تیلی لا، اوہدے پیکیاں توں لا۔ مینوں کیا لینا؟ او میری نونہہ نہیں، میری او دھی ہے۔ تویز پیوائے ہوئے سو تینوں۔ تویز۔ تویز۔ میں ویہندی رہنی آں۔ اے دوزکن، اے دوزکن، بڈھی دوزکن۔ او دوزکن، او ہے یا اوہدا پیو، یا اوہدے بھرا، یا اوہدی ماں۔ مینوں کیا ہے نا؟ او ٹھیک ہے، او میری نوکری کریندی ہے، میری خدمت کریندی ہے، میری نونہہ نہیں، او میری دھی ہے۔ تیلی لگے ایہو جئی نونہہ نوں، تیلی۔ میری تاں کیتی کدی نہیں۔ لگے، تیلی لگے۔ تیکوں آہدا پیاں، ایں توں بعد ہن میں ویندا پیاں۔ تیں میری نونہہ کوں ول بھڑکایا پتر کوں، بھئی کوں کٹ، میں تیکوں طلاق ݙے ݙیوݨی، ڳالھ ختم۔ تے مڑ کے ہوسی، توں مینوں طلاق ݙے چھوڑیسیں، تے میرے بھرا مر گئے۔ ونج توں، ونج، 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 ونج۔ کیوں ونجاں میں؟ نہ، نہ، ونج۔ تیری بھین مر گئی ہوئی ہے جیڑھی وٹے دتی آ۔ وٹے دتی۔ ہاں۔ میں اچھا ویندا پیاں۔ سمجھی؟ میں پتر تیرے کوں باہر کڈھ چھوڑے، ہن تیکوں نال باہروں کڈھساں۔ توں وی باہر نکلسیں۔ میرے بک بک نہ کر۔ میں بھراواں نوں آہدی، بھراواں کوں آہدی۔ وے لوکو، مینوں ماریا سوال اوئے، مینوں نہ وی ماریا، مینوں مرد ہی ماریا۔ ہائے ہائے، وے نشئی۔ او ڈولن بھرا اے۔ ہاں، کے حال ہے ٹھاکر؟ او ٹھیک ٹھاک، توں سنا، فٹ ہے؟ الحمدللہ، شکر ہے رب دی ذات دا۔ مال شال چلائیندا ودا؟ ہاں یار، اے ونواڑ اجڑیا پیا ہی۔ تے میں آکھیا چلو مال نوں چرا لئیے۔ صحیح، صحیح۔ سنا ڈولن بھرا، او بھین دے گھر ہی کدی گیا، کوئی خبر شبر لئی ہے یا آیا گیا کوئی نہ؟ ٹھاکر بھرا، کوئی نہیں ٹائم لگا۔ تے کنک گڈن دی تیاری کریندے پئے، اگے پٹھے شٹھے گڈے سے، تے سائیں ردا پتیاں۔ اچھا، اچھا۔ ڈھولن بھرا، میں اگلے وار لنگھیا وینا ہوں، اسے راہ توں ٹپیاں، اندروں نا روون دی آواز آندی کھلی آہی۔ مینوں لگدا ہے او نشئی جیہڑا ہے نا، او روز تیری بھین نوں مریندا ہے۔ اوئے، اس بے غیرت دی اتنی جرأت ہو گئی ہے کہ میری بھین دے اُتے ہتھ اٹھاوے۔ ہن ٹائم ہے تے بھاویں نہیں، میں اپنی بھین دا پتہ کرینا جا کے۔ آہ جا، ونج ونج، جے مار گھتیسی آ۔ اودا میں اپنے ماں پیو نوں پٹدا رہ گیا کہ نشئی نوں دھی نہ دیو، نہ دیو۔ اوئے، میری بھین دی زندگی عذاب تے چڑھ ویسی۔ اج او دینہہ آ گیا نا کہ اس کتے میری بھین تے ہتھ چایا ہے۔ میں ایندے نال ونج تے مک لینا۔ سڑ گئی اس گندی نونہہ توں۔ اماں، کیا حال ہے؟ وے بسم اللہ، وے میرا پتر ڈھولن آیا۔ میں بسم اللہ کراں۔ وے میرا بچہ، اے شالا جیندے وسو۔ خیر ہے؟ میں ٹھیک ہاں اماں، تے تساں اے سناؤ، تہاڈے گھر کوئی لڑائی بلارا تے نہیں ہویا؟ نہ، نہ، میرا پتر اتھے تاں کولی دا کھڑوک ای کدی نہیں آیا، رحمتاں تے بخت ہن وے میرا بچہ۔ تے مڑ مینوں او چھوہر جیہڑا اس کوڑ ماریا، او تے مینوں آہدا پیا بھئی تہاڈے گھر لڑائی پئی کھلوتی ہے، میں تے تاں آیا۔ ایویں شیطان ملک ہوندا نا، کتے رج کھاندیاں نوں ویکھ نہیں سکدے۔ او اپنی سوانی نوں لے کے گیا ہے ونگاں چڑھاویں۔ او کرماں والیاں دا ایڈا سوہنا۔ آ وے میرا بچہ، اتھے منجی تے بہویں نا، اتھے کھلوتیاں کیہڑے کم ہوندے؟ ایدوں بہہ جا میرا بچہ، ایدوں۔ او نہیں، توں بزرگ عورت ہے، توں دو سکدی ہے۔ اے میرا پتر، آ سرہانا لویں نا، سرہانا اتھے، اتھے رکھ۔ اماں، اتنی مٹھاس وی کھائی وینی ہے، تے ایں گھر توں سرہانا توں رکھ، تیرا حق بندا ہے۔ نہ، پتراں نوں خوشی ویکھن نا ماواں، تے ماواں آپے رج ویندیاں تے خوش ہو ویندیاں۔ میرا بچہ۔ ہور ماں نوں خیر آئی آ، بھراواں نوں، پیو نوں، سارے ترکڑے ودے آ؟ سب خیریت ہے۔ تساں اے دسو کہ چندہ ہن کس ٹائم آونا ہے؟ میرا پتر، مینوں کدی دس کے گئی ہے؟ میرے نال تاں لڑدی، مریندی ہے۔ اماں، توں ہن آکھیا ہے کہ او تاں گھر والے نوں لے کے گئی ہویا ہے۔ گئی ہویا تاں او لے کے۔ اگلی رات مینوں ہائی بخار سر ہڈی دا۔ اچھا۔ میں تڑفدی رہی ہاں۔ آکھیا، چندا، مینوں پانی دے۔ مینوں پانی نہ دتوس۔ پولا چا کے اینے ماریس، آئے میرے متھے والا چھٹا۔ اماں، کیہو جہی گلاں کریندی پئی ہے؟ میرا پتر، میں جمی ہاں تاں کوڑ نہیں ماریا۔ میں جدوں ہی ماریا، سچ ماریا۔ آئے میری حالات، بڈھڑی آں، اپنے ہتھیں گلی پکائنی آں، اپنے ہتھیں کمنی آں۔ میرا کدی احساس نہیں سکی۔ ایہہ کیویں ہو سکدا ہے اماں؟ او جداں ساڈے گھر چندا جاندی ہے، اتھے تے مینوں آہدی ہے، میں اپنی سس دی بڑی خدمت کرینی آں، سارا کچھ اوہنوں کر کے دینی آں، تے توں آہدی پئی میں آپ گلی پکائنی آں۔ وے میرا پتر، جے میری کرے ہا، تے میں تیرے اگے ارزوئی کئی کرنی آ؟ میں کئی تینوں شکایت کرنی آ؟ ہاں میرا پتر، چنگے نوں ہر کوئی چنگا آہدا ہے۔ تے میں کیوں آکھاں برا؟ اپنے ہتھیں پرنا کے آندی، زیور دتے، پتہ نہیں کدے گھتس، لبھدی کاشا نہیں گا۔ اماں او آمدی ہے نا، تے میں اوہنوں اج آپ سمجھائینا بھئی اماں دی خدمت کیتا کر، بزرگاں دی خدمت کرنی چاہیدی ہے۔ میرے داج آلیاں پئیاں نی دوراں کوریاں، مڑانگ پاولی دے ہتھاں دیاں ہنیاں ہوئیاں، میں چا کے دے چھوڑیاں۔ میں کے کرنا انہاں دی ہر شے؟ جے میرے بندے آن چاندی والے چا کے دے چھوڑے، میں آکھیا انہاں دی ہر شے، میں کدے قبر لے جاونی ہس۔ کٹ۔ تینوں آکھیا تے آندے تے میں سمجھائینا۔ اے میرا بچہ، سمجھا بھائی۔ کی حال ہے بھائی؟ چندا بہن، میں، کی ہویا چندا؟ کچھ نہیں بھائی۔ نہیں، نہیں، کوئی نہ کوئی گل ضرور ہے۔ نہیں، نہیں بھائی۔ ایہہ تیرے ہتھ تے زخم کیویں لگا ہے؟ او بھائی، بس او برتن دھو رہی سی تے پیر سلپ ہو گیا میرا۔ نہ چندا نہ، جھوٹ نہ بول۔ مینوں لگدا ہے ملنگے تینوں ماریا ہے۔ سچ سچ دس، تینوں ڈرن دی کوئی لوڑ نہیں۔ تیرا بھرا تیرے کول کھلوتا، ہن کسے دی جرأت نہیں کہ تیرے کول ہتھ چاوے۔ مینوں سچ دس۔ بھائی، ملنگی مینوں روز ماردا ہے، بڑا ظلم کردا ہے تے ایہہ اماں سارا کچھ کرواندی ہے، جان کے جھوٹ بولدی ہے۔ ہائے اماں، ایہہ کی گل ہوئی؟ اوئے میرے نال توں کیہو جہیاں گلاں کرنی ہے کہ تیری بہن میری خدمت نہیں کردی تے توں اوہنوں مرانی ہے، تیرا پتر اس نوں ماردا ہے۔ تساں میری بہن تے ظلم کریندے۔ اوئے اساں تہانوں اس واسطے رشتہ دتا ہے کہ تساں ایہدے اُتے ظلم کرو؟ اوئے اساں اپنے ہاں دا ٹوٹا پٹ کے تہانوں دتا ہے تے تساں اوئے اس تے ظلم کریندے ہو، ہیں؟ بھائی، سارا کچھ کراؤن والی ایہی اماں ہیگی، ایہہ جھوٹ بولدی ہے۔ مکھن لاویے تیرے سر زخم ہو گئے، بڑا حمایتی بھرا آیا کھلا، سدوایا ہی تاں آیا نا۔ ویکھ فن پا کے اتھے آیا بہن نوں بچاون۔ لے جا اس ترکے نوں گھر۔ میں تہانوں کفن پوائیساں۔ کیہڑی گل توں؟ او میری بھین تے ظلم کریندے او تے بکواس وی نال کردے او۔ اماں توں سارے جھوٹ بولینی ایں۔ میں ایتھے آیا تے میں پچھیا چندا کدے گئی اے؟ توں ایہہ آکھیا ونگاں چڑھاون گئی اے۔ ایہہ ونگاں چڑھاون گئی ہوئی اے؟ اندر بیچاری بہہ کے رو رہی آہی۔ میں ایتھے بھین نوں 1 منٹ نہیں رہن دینا۔ میں ایہنوں نال لے کے جاساں۔ لے جا، لے جا، ساتھوں تک گئی فارغ اے۔ نہ مینوں بھمدی اے، نہ میری کریندی اے۔ جے ایہنوں لگدیاں تے ایہدے کرتوتے توں لگدیاں، چنگی بھین دے بھرا۔ ہاں جی، تہانوں بے شک چنگی لگے یا نہ لگے، ساڈی تاں دھی بھین ہے نا، اساں اوہدے وارث ہاں، لے ویساں اوہنوں۔ کھلا کیہڑی گل توں، پھڑ بانہہ تے لے جا ایہنوں۔ توں میری بھین توں اگاں۔ جا، جا۔ میں اپنے ماں پیو نوں 125 دفعہ سمجھایا کہ انہاں کنجراں نال رشتہ نہ کرو، او نشئی نوں اپنی دھی نہ دیو۔ اج اساں ویکھ رہے ہاں رزلٹ۔ پتر نشئی ہے تے ماں کرتوتن ہے۔ وے، وے کنجر تسی، کنجری تیری بھین، وے کنجری بھین دا بھرا، لے جا ایہنوں وی، لے جا چا کے دے اتھوں جیہڑا، کپڑے شپڑے پر کیوں دیواں؟ کیوں دیواں؟ میں آپ چا کے رکھیساں۔ ایہہ گندی وچ کا شے لکا کے رکھی وے باہر۔ ایہہ تاں میں آپ سنبھلیساں۔ لے جاوے پراں۔ ہک میرا مرد اے تے او وی گلوڑ اے۔ او آکھسی کدے گئی؟ میں آکھساں مینوں ماریا نے تے تاں گئی۔ آ مسے درو۔ پئیاں گول ساریاں۔ ہن خوش بیٹھی ہے نا؟ کلھی بیٹھی ہے۔ نونہہ کوں گھروں کڈھ کے اے گلیں نوہریں گھر جا سنگار ونجن۔ میں کدوں آکھیا نہیں ہوندیاں؟ میں تاں جمی آں، پرنی کے آئی آں تے اس ویہڑے دے وچ میں دکھ بھوگن لگی آں۔ پہلے تیری ماں ہائی، اوہدا سوٹا میرے سر چ رہیا، ساری زندگی اس کھلا نہ کڈھیا تے سوٹا میرے سر چ۔ او موئی، مگروں لتھی، نونہہ آ گئی۔ ہن اس میرے سر چ لتر گھتے ہویا تے نال تاں۔ اپنی زبان دی وجہ کولوں کھلے کھانی ہے۔ جیہڑی تیری زبان ہے نا، اوں ٹائم we کھلے کھانی ہے، ہن بڈھے لا وی کھلے کھاندی پئی ہے۔ تے توں کھوائے نا اونوں جیہڑا نا ہسرا ہسرا کے، چھوہر شوہدا ہے، عیبی سببی ہے تاں پتر نا۔ ہن میری گال سن گھن۔ ہاں۔ میں ویندا پیا نونہہ کوں گھنن۔ تیں میری نونہہ کوں کی گال کیتی؟ ٹھیک ہے، میں تیکوں ہن طلاق دیساں تے گھر اچ کوئی نہ رکھساں۔ بس میرا اٹل فیصلہ ہے۔ اچھا۔ ہاں۔ ادھ ک پا ماکھی دا لئی آویں، نونہہ نوں چٹائی رکھیں تے آ جیہڑا پیگا کھلا ہے، او لاہ کے نا میرے چھوہر آلا ڈوری پھد پاویں تے جھوٹے وی دیویں۔ ڈٹھے ای جے، ایہا تیری زبان، ایہا تیری زبان کھلے کھویندی ہے۔ سنی؟ مرے نہ ہن کے آنا، ونج لایا اونوں۔ مرو۔ توں میری چاڑھ جھل سکدی ہے؟ ہک دے چاڑھ میں نک لتھا ویسی آ۔ تیری زبان کوں پوری زندگی آرام نہیں آئی۔ ہاں، میں ویندا پیاں۔ میں گھنن ویندا پیاں۔ ولا تے زبان چلائی نا۔ اوئے اوئے۔ ہلکا کیوں ہویا کھلا؟ جا اونوں لایا۔ ہلکا کیوں ہویا کھڑے؟ برباد کر دتی میرے پتر دا گھر۔ او نشئی کرن والی توں ہے۔ تیں کوں نشئی کیتے۔ اے پینو پاؤڈر دے گھر لے گئی ہوں۔ اتھاں ہی توں اونوں بہا کے لگا گیوں تو لگ گیا پاؤڈر تے میرا کیہڑا قصور؟ تے میں کوں ڈسیا بھئی تیرا پتر نشہ کھڑا کریندے؟ جے میں اوہدی شادی کر رہیا، گھر تے نونہہ اپنی گھن ہے، بعد دو ترے مہینے بعد رشی، او تیرا پتر نشئی بنیا کھڑے۔ اے مرے، میکوں توں پہلے ڈس، میں اوہدا کوئی علاج تاں کراں پتر دا۔ ونج، ونج لایا، نہ میں کہیں کڈھی ہے تے نہ مینوں پتہ ہے۔ امدی آئی تاں لایا، میں اونوں تے کھلے چائی کرنی۔ میں ہن ویندا پیاں۔ کیوں؟ میرا گھر اجڑیا پئے۔ ٹھیک ہے، میں نونہہ کوں گھنن ویندا پیاں، توں اتھی وت بہہ۔ ویندا۔ آونا تاں تھائی وی ہے، سنا کھلے کھا کے، کٹی کے نکلسی، انشاءاللہ۔ اے انجے ویسی جیویں اگے گئی ہے۔ اماں۔ ٹھہر ونجاں۔ اور دیویں نا 200 روپیہ، میرا دماغ اج بڑا خراب ہویا کھلا ای۔ دوا دے میرے کولوں سرگٹ مک گئے، تے نہ وچ سرگٹ دے پاون والی دوائی ہے۔ منٹ مار 200 روپیہ دے۔ تے میں کدوں لایا واں؟ جدوں مرضی لایا، مینوں پیسے چاہیدے، سندی پئی ہے؟ منٹ مار 200 روپیہ کڈھ۔ اے میرا پتر، میرے کول کوئی نہیں پیسہ۔ تینوں دسیا جیہڑے میرے ڈھیلے آ نا پیسے، او بند ہو گئے۔ او جیہڑا ایڈی ہے، او کتے آکھیا تیرے پیسے ہے نہیں کہ نا۔ جے ہوندے تے پت نوں دیواں، کوئی نہیں، اللہ جاندا۔ جدوں میں ہن 1 منٹ توں پہلے کڈھا لونے نہیں، مینوں ملنگی آہندے نہیں، میں تینوں چنگی گل ہے تے پیسے اتھے 200 روپیہ دے چا۔ اٹھی، کڈھ 200 روپیہ۔ لایا میں حرام۔ اوئے، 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 نہ مار۔ اوئے، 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 کڈھ پیسے، کڈھ، چھڈ دے تینوں پینا۔ چھوڑ دے، اوئے۔ چھڈ دے۔ کڈھ پیسے، کڈھ۔ پیسے کڈھ۔ خبردار ہو۔ پاگل ہو گئے؟ ایہدے کول میں ہتھ جوڑنی آں، چھڈ دے ماں نوں۔ اینوں آکھ پئی۔ اوئے ظالما، رکھ۔ ہاں، تیکوں کئیں بچوائے ہن؟ ایں نوں بچوائے نا، جیکوں ساری زندگی کٹی ماری، تیرے تے ظلم کیتے نی۔ اج اوہا دھی تیرے نوں کمیں آئی اے، اج پتر تیکوں کوندا پیا، کپیندا پیا۔ توں صحیح آہنا، ویکھ کر ماریا، ہائے اوئے۔ ہسدے تے وسدے جہان دیاں لوکاں، شالا دھیاں وی چنگیاں ہوون، پر دھیاں تاں پرایا مال اے، نوہاں دیاں۔ اج میری نونہہ نہ ہوندی تے میرا نشئی پتر مینوں کہاڑی نال قتل کر گیا اے۔ جے میرا گھر آلا ہی نہ ہوندا، اینوں نہ لے آندا، میں مر گئی۔ اج توں بعد نکل کتا، تینوں کھادا پیتا بشکیا، پر بتری دھارا نہ بشکیساں مردے دم تک۔ جے توں صحیح ہوندو تے اج نشے دی حالت وچ نہ ہوندو، ماں نوں قتل کرن لگا۔ ساری زندگی میں تیرے اتے اولے دتے، میں تینوں پالیا، میں تینوں پوسیا، تینوں ہک رات دا میرا دیونا جیہڑا نا توں نہیں دے سکدا۔ نکل جا۔ دوزخی ایں، دوزخی، دوزخی ایں توں، سمجھی؟ توں دوزخی ایں۔ ماں تے ہتھ چاتے، سمجھی؟ ماں تے ظلم کیتے۔ ایں توں بعد میرے گھر بالکل قدم نہ رکھیں۔ توں ہن ونج، سمجھی؟ مینوں معاف کر دے، میں تیرے پیر پھڑینی۔ اج توں بعد میرا پتر وی توں، میری نونہہ وی توں، میری دھی وی توں۔ میں بڑی کراہ تے ہم، راہ تے کائی نہ۔ اماں، میں تاں کدی سس سمجھیا نہیں۔ میں تاں ایہہ کہندی کہ توں میری ماں ایں۔ کدی میں غصہ نہیں کیتا تیری گل دا۔ توں میری ماں ایں۔ اج توں بعد توں میری دھی، دھی۔